من احبنی واحب هذین واباہما وامہما کان معی فی درجتی یوم القیامہ او کما قال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسوله النبی الکریم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا خاتم النبیین وسلم علیکہ سیدی یا رحمت للعالمین حمد و صلاة دے بعد قابل عزت و احترام قرہ حضرات نات خانان جملہ حاضرین سامعین میرے بزرگوں دوستو ایسال ثواب دا اے بابرکت پروگرام ہے دعا فرماؤ اللہ تبارک و تعالی مائی مرحومہ دے درجات مزید بلند فرماوے اللہ رب العزت انہاں کو حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت خاتون جنت بی بی فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہ دی معیت اور کچہری نصیب فرماوے اللہ تبارک و تعالی نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی شفاعت طیبہ انہاں کو نصیب فرماوے اللہ رب العزت انہاں دے سوگواران کو پسمانگان کو صبر جمیل اور اجر جزیل عطا فرماوے اور اساں تساں سارے کو باری تعالی قرآن مجید برہان رشید اور حدیث مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تے عمل دی توفیق عطا فرماوے اور جتنے لمحات زندگی دے اللہ رب العزت نے تحاکو ساکو عطا فرمائن دعا فرماؤ اللہ تبارک و تعالی اسلام تے گزارن دی توفیق عطا فرماوے قرآن مجید فرقان حمید دی مختصر آیت مبارکہ اور اوندا بھی کچھ حصہ حضور نبی کریم رؤوف الرحیم علیہ التحیت و تسلیم دی ایک حدیث مبارکہ تو ہاڑے سماعتہ تک پہنچائیے دعا فرمائے سو اللہ تبارک و تعالی حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرماوے اساں سارے کو باری تعالی قرآن مجید فرقان حمید اور حدیث رسول صلی اللہ علیہ وآلہ وسلم تے عمل دی توفیق عطا فرماوے ماہ محرم الحرام الحمدللہ تواڈے سارے سریں تے سایہ فگن ہے اپنی رحمت دی چھان کیتی کھڑے اور ای ماہ مبارک دا خاص کر تعلق نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے اہل بیت بالخصوص حضرت سیدنا امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ اور آپ دے رفقا دے نال ہے جو ان دی دا تاریخ کو جگر گوشہ بطول حضرت سیدنا امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ اور آپ دے رفقا نے اعلائے کلمت الحق دی خاطر اللہ تبارک و تعالی دے دین دی سر بلندی دی خاطر میدان کرب و بلا دے اندر اپنے رفقا سمایت جام شہادت نوش فرمایا یاد رکھو ایک بہو عظیم قربانی حضرت امام علی مقام نے نبی سونے دے دین اور سرکار دی پیاری شریعت دے پرچار دی خاطر ای دی سر بلندی دی خاطر میدان کرب و بلا دے اندر پیش فرمائی اور ای قربانی دا مقصد ہر بندہ جان دے فلسفہ قربانی امام علی مقام دی شہادت دا فلسفہ کیا ہا ایو ہا جو نانا مصطفیٰ دی شریعت دا جھنڈا سر بلند تھی ونجے اللہ تبارک و تعالی دے دین دا جھنڈا تمام جھنڈے کو لو اچھا تھی ونجے محض ہی دی خاطر امام علی مقام نے میدان کرب و بلا دے اندر جام شہادت نوش فرمایا دوستان محترم ہر بندہ جاندہ بھی ہے سندہ بھی ہے جو این مہینے دے اندر بہت زیادہ حضرت سیدنا امام علی مقام اور آپ دے رفقا دا تذکرہ بڑی کثرت دے نال تھیندے لیکن یاد رکھو اہل سنت و جماعت الحمدللہ اساں ایسے طریقے دے نال نبی سونے دی اہل بیت دا ذکر کرنے ہیں جو ول کہیں بھی فرد کو اساں چکیں دے کہیں نہیں سے اساں ہر ایک دا تذکرہ جیویں جیویں کوئی میدان کرب و بلا دے اندر گیا اور اللہ دے کلمے کو بلند کرنے دی خاطر انہیں اپنی جان دا نظرانہ پیش کیتا الحمدللہ اہل سنت و جماعت بغیر کہیں بغض و اناد دے بغیر کہیں
جناب علی کمی کوتاہی دے صحیح مانے جو انداز ہے بیان کرن دا الحمدللہ اساں اون طریقے نبی سونے دے اہل بیت دا تذکرہ کریں دے ہیں. یاد رکھو حضرت سیدنا نعرہ تکبیر عظیم عالم دین دا استقبال ذرا ہتھن اونچا کے لہرا کے نعرہ تکبیر سارے بولو اونچا بولو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء اہل سنت مفتیان کرام ایک کرسی بنا چھوڑے سے میدان کرب و بلا دے اندر حضرت سیدنا مولا علی المرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم دے کتنے صاحبزادے میدان کرب و بلا دے اندر انہیں جام شہادت نوش فرمایا. عام طور تے تساں جڑا تذکرہ لوگیں کو سن دے رہا دے وے کہ صرف مولا علی دے دو صاحبزادیں دا تذکرہ ممبر دے اتے کیتا ویندے. ایک حضرت سیدنا امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ آپ دا تذکرہ اور دوجھے آپ دے صاحبزادے حضرت سیدنا عباس علمدار رضی اللہ تعالیٰ عنہ دی ذات بابرکات دا تذکرہ. انہیں دو مقدس ہستیاں دا تذکرہ تساں اکثر اوقات انہیں تے پورا سال تے بالخصوص انہیں ڈاڑی بھاریں دے اندر کہ جنہیں پہلے ڈاڑی بھاراں محرم الحرامیاں انہیں دے اندر انہیں دو ہستیاں دا تذکرہ زیادہ تر تساں لوگیں کو سن دے وے. لیکن یاد رکھو ایک روایت دے مطابق میدان کرب و بلا دے اندر حضرت سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دے 9 صاحبزادیں میدان کرب و بلا دے اندر جام شہادت نوش فرمایا. اور بئی روایت دے مطابق آپ دے 5 صاحبزادیں میدان کرب و بلا دے اندر جام شہادت نوش فرمایا. اور ایک بئی روایت دسیں دیئے جو آپ دے 7 صاحبزادیں میدان کرب و بلا دے اندر امام علی مقام دے رلے جام شہادت نوش فرمایا. لیکن میں پوچھنا چاہنا جو حضرت مولا علی المرتضی دے صرف انہیں 2 صاحبزادیں دا تذکرہ ممبر و محراب تے کیوں کیتا ویندے باقی دا تذکرہ کیوں نہیں کیتا ویندا؟ آخر ایک چیز ساتھ سوال کرنا چاہیے نا پوچھنا چاہیے انہاں لوگاں کو کہ جنہاں لوگاں کو ون کے ساتھ شہادتاں سن دے ہیں اور بڑے جناب علی مگر مچ جے ہنجوں اسا لوگ اتھا وہنے ہیں اور اسا این چیز کو لوگوں کو باور کرانا چاہنے ہیں کہ میاں صاحب حضور دی اہل بیت نال بڑی محبت ہے. اگر واقعتاً حضور دی اہل بیت نال محبت ہے تے ول مولا علی دی ساری اولاد نال محبت کیوں نہیں کریں دے؟ صرف انہیں دو دا تذکرہ کیوں کریں دے؟ ایک حضرت امام علی مقام دا تذکرہ اور دوجا حضرت سیدنا عباس علمدار دا تذکرہ تے باقی جڑے صاحبزادے آپ دے میدان کرب و بلا دے اندر شہید ہیں انہیں دا نام مارکا کیوں نہیں گھندے؟ کریں تو سا سوال کیتے کریں تو سا پوچھے. یاد رکھو اے مرتا سکدن پر مولا علی دی ساری اولاد دا تذکرہ اے ممبر دے اتے نہیں کر سکدے. کیوں؟ اُدھی وجہ ہے کہ اگر اے انہیں دا تذکرہ ممبر دے اتے آکے کرے سن تے مسلک بریلی دے تاجدار دا سچا تھی سی مسلک اہل سنت و جماعت دا سچا تھی سی. کیوں؟ اُدھی وجہ ہے جو حضرت سیدنا مولا علی المرتضی دے 18 صاحبزادیں دے وچوں 9 صاحبزادیں میدان کرب و بلا دے اندر جام شہادت نوش فرمایا. اور یاد رکھ وہ کون کون ہن؟ حضرت سیدنا امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ آپ نے میدان کرب و بلا دے اندر جام شہادت نوش فرمایا. اور ایک کہندے بھی چوہن میرے آقا دی لخت جگر حضرت سیدہ طیبہ طاہرہ خاتون جنت حضرت بی بی فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہ دے بطن ادھر دے وچوں پیدا تھیون والے میرے آقا دے لخت جگر نور نظر حضرت امام علی مقام ایک تا آپ نے جام شہادت میدان کرب بلا دے اندر نوش فرمایا. اور دوجے صاحبزادے کیونکہ ایک جڑے میدان کرب بلا دے اندر سرکار دے مولا علی المرتضی دے صاحبزادے شہید ہیں انہیں دنا ہے محمد الاوسط. محمد الاوسط وہ کہندے صاحبزادے ہیں وہ حضرت بی بی امامہ دے صاحبزادے ہیں کہ جنہیں دنال حضرت مولا علی المرتضی نے نکاح فرمایا ہے. اور حضرت بی بی پاک حضرت بی بی فاطمہ الزہرا نے باقاعدہ وصیت فرمائی ہے کہ اے علی المرتضی میرے بھی سال دے بعد اگر شادی کرنی ہے ایک تا بی بی ام البنین نال نکاح کرنے اور دوسرے نمبر تے میری بھنے جی حضرت امامہ دے نال تساں نکاح کرنے. ہن کہیں دی جرت نہیں جو حضرت بی بی امامہ دا تذکرہ جڑا منبر دے تے کھڑ کے کرے. کیوں؟ اس واسطے کہ لوگ دادن حضور دی ایک صاحبزادی آئی
لوگ تا دن ایک صاحبزادی ہے تے حضرت بی بی امامہ دے متعلق حضرت بی بی فاطمہ الزہرا نے حضرت مولا علی المرتضیٰ کو فرمایا ہا کہ میرے بعد نکاح کرا ہے میری بھنے جی دنال میری سکی بھنے جی دنال وہ کون ہن حضرت بی بی امامہ اور یاد رکھ ایک تا یہ وجہ کلو مار کا تذکرہ نہیں کرنے دینا محمد الاوسط دا جو اسد لوگیں کو نسیکنے سرکار دی ایک صاحبزادی اگر بی بی امامہ دا تذکرہ کروں چا محمد الاوسط دا تذکرہ ممبر دے کروں چا والتا تھی ویسو کوڑے والسا کو کہیں سچا آکھڑے والتا ساری جناب علی دکانداری ختم تھی ویسی والتا ساری محبت ہے اہل بیت بائے پاسے تھی ویسی کیونکہ سارے دندر سارے دل دندر تے بغض سے ہاں بائے اسا کیوے لوگے کو دسوں یاد رکھ اے جیڑا کچھ بیان کیتا میں دے جو کچھ خرافات ممبر دے اتے ڈاڑی بھارے دے بیان کیتے میں دن ایدہ حقیقت دے نال قطعاً کوئی تعلق نہیں مولا علی دے نو صاحبزادے با اختلاف روایت میدان کربلا دے اندر شہید تھے جنہیں دے اندر حضرت محمد الاوسط اور حضرت محمد الاوسط کہندے بطن دے وچوں حضرت بی بی امامہ دے بطن ادھر دے وچوں حضرت بی بی امامہ حضرت بی بی زینب سلام اللہ تعالیٰ علیہ جیڑی میری آقا دی سکی صاحبزادی اور وڈی وڈی صاحبزادی حضرت بی بی زینب کہ جنہ دا نکاح حضرت ابو العاص دے نال کیا انہ دی صاحبزادی حضرت بی بی امامہ جنہ دے نال میرے مصطفیٰ کو کتنی محبت ہے بخاری شریف پڑھ کے دیکھو بخاری دن حدیث مبارکہ موجود ہے حضرت بی بی امامہ جڑے ویلے چھوٹی بچی ہن میرے آقا جڑے ویلے مسجد نبی دے اندر نماز ادا فرمے دے ہن حضرت بی بی امامہ کو موڑھے تے بلھا کر دیا موڑھے تے بلھا کر دے ہن ولا جڑے ویلے رکوع دے وچ ویندے ہن آپ اتلے رہن دے ہن ولا جڑے رکوع فرما گندے ہن سیدھے رکوع وچ کھڑ گندے ہن ول میرے آقا ول چاہ کے اپنے اوتے ولا بلھندے ہن ولا جڑے ویلے میرے آقا قوم میں وچ ویندے ہن وال حضرت بی بی امامہ کو پکڑ کے اپنے موڑھے تے بلھا کر دے ہن یعنی حضرت امام حسن و حسین کو بھی صرف سرکار نے موڑھے تے نہیں بلھایا اپنی صاحبزادی وڈی صاحبزادی دی صاحبزادی کو بھی میرے مصطفیٰ کریم علیہ السلام نے اپنے موڑھے تے کنجھے تے نماز دے وچ سوار فرمائے یاد ہے اے مقام ہے حضرت بی بی امامہ دا جڑی سکی بھنے جی حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت بی بی فاطمہ الزہرا دیے انہیں دے بطن اتھر دنال اتھر دے وچوں اللہ تعالیٰ نے حضرت محمد الاوسط کو پیدا فرمایا ٹھیک ہے ایک تا اتھوں مطلب ہے صرف آدھر کہ حضرت حسنین کریمین ہی سرکار دے موڑھے تے سوار تھے حضرت بی بی امامہ بھی سرکار دے موڑھے تے سوار تھے سمجھ آگئے اور دوسرے نمبر تے آپ دی سکی بھنے جی حضرت بی بی فاطمہ الزہرا دی او حضرت مولا علی المرتضیٰ دے نکاح دے اندر آئیے آپ دی وصیت دے مطابق ہون اگر اے لوگ حضرت محمد الاوسط دا تذکرہ کرے سن تے وال نا گننا پوسی حضرت بی بی امامہ دا تے حضرت بی بی امامہ کہیں دی صاحبزادی ہے حضرت بی بی زینب دی تے حضرت بی بی زینب کون ہے میرے آقا دی سکی صاحبزادی تے مارکا لوگیں کو نسی کرن وہ سرکار دی تے ایک بیٹی آئی ہون اگر انہیں دا تذکرہ کریں دن تے وال پھٹکار پون دیئے ولا مار کے کو درد تھیں دے والا حال سنت دا عقیدہ سچا تھیں دے والا سرکار جہاں چار صاحبزادیاں مننے پونجن اس واسطے اے لوگ صرف انہیں دو دا تذکرہ کرنا چاہدن اور یاد رکھ حضرت غازی عباس علمدار ایک کہندے صاحبزادن حضرت بی بی ام البنین بنت حرام بنت خالد کلابیہ آپ دے نال بھی میرے مولا علی المرتضیٰ نے نکاح فرمایا اور آپ دے بطن اتھر دے وچوں حضرت غازی عباس علمدار پیدا تھے آپ دے بطن اتھر دے وچوں حضرت ابو بکر بن علی پیدا تھے آپ دے بطن اتھر دے وچوں حضرت عثمان بن علی پیدا تھے آپ دے بطن اتھر دے وچوں حضرت عمر بن علی پیدا تھے اور حضرت عبداللہ بن علی پہ اختلاف روایت آپ دے بطن اتھر دے وچوں پیدا تھے اور بھئی